لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میں پوچھائی دے چن کولوں کسے تینوں بھی عید کرائیے، اسے آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئیے۔ کدی ملک عرب دی دھرتی تے، کدی ملک عرب دی دھرتی تے ایک سوہنے انگلی وکھائیے، او دی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اج دی اس عظیم و شان دفاع صحابہ رضوان اللہ علیہم اجمعین کانفرنس دا اہتمام انتظام فرمانا، اللہ تعالیٰ اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ آج دی کانفرنس دے منتظم برادر محترم حافظ محمد شوکت صاحب، رانا محمد مجاہد صاحب، دیگر انہ دے رفقاء مولانا حافظ عبدالرحمن جوہر صاحب، مسجد دی انتظامیہ، اساتذہ معاونین احباب جماعت، حاجی محمد حنیف صاحب جو کہ ترجمہ کلاس دے استاد نے، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ مولانا محمد یونس خلیق صاحب حافظہ اللہ دفاع صحابہ رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نل بڑا جاندار شاندار خطاب فرما چکے نے، اور میں اتنا کو حصہ ڈالاں گا اس موضوع دے اندر، انہاں دی گفتگو نو تھوڑا جگہ اگے بڑھا کے اتنا کہاں گا، اگر اصحاب محمد دی عزت محفوظ ہے تے اسلام محفوظ ہے، اگر نبی پاک دے یاراں دی عزت محفوظ نہیں تے اسلام بھی محفوظ ہے۔ سارے دے سارے اسلام دے گواہ کون نے؟ بولو۔ نبی پاک دیاں نمازاں دے گواہ کون؟ آپ دے حج دے گواہ کون؟ نبی پاک دے روزیاں دے گواہ کون؟
آپ دی مکے دی زندگی دے گواہ کون؟ محبوب دی ہجرت دے سفر دے گواہ کون؟ نبی پاک دے مدینے دی زندگی دے گواہ کون؟ آپ دی فجر، ظہر، عصر، مغرب، عشاء، تہجد، اشراق، نماز جنازہ، نماز عیدین دے گواہ کون؟ طلاقاں دے مسئلے نبی پاک کو چھوڑ کے اگے بیان کرن والے، نکاح دے مسئلے نبی پاک کو چھوڑ کے اگے بیان کرن والے، گاج کے بولو، جرت نال بولو، غیرت نال بولو، محبت نال بولو۔ نبی پاک علیہ السلام دی 23 سالہ دور نبوت آپ دی زندگی محفوظ ہے، او دی وجہ صحابہ، کیونکہ نبی پاک دی ایک ایک ادا سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے، انہوں بیان کنے کیتا؟ اس واسطے میرے پیغمبر تو صحابہ نو کوئی جدا نہیں کر سکتا، صحابہ تو میرے پیغمبر نو بھی کوئی جدا کر سکتا، اسلام تو صحابہ نو کوئی جدا نہیں کر سکتا، صحابہ تو اسلام نو کوئی جدا کر سکتا۔ اور میرا یقین ہے، ایمان ہے، نبی پاک دا فرمان ہے، اسلام غالب ہونے واسطے آیا، مغلوب ہونے واسطے آیا، انشاءاللہ اسلام ہی غالب رہے گا، صحابہ دا شان بھی سلامت رہے گا، کیونکہ اسلام تد محفوظ ہے، صحابہ دی عزت محفوظ ہے، جے صحابہ دی عزت محفوظ نہیں تے اسلام بھی محفوظ ہے۔ ماشاءاللہ کثرت دے نال میرے او احباب تشریف فرما نے جڑے میرے کولے جمعہ پڑھ دے نے، میں الحمدللہ 13 جمعے پڑھائے نے عظمت صحابہ و اہل بیت تے، وہ قاری یونس خلیق صاحب بیان کر گئے نے، لیکن ربیع الاول دا آغاز ہو گیا ہے، آج 3 ربیع الاول ہے، اور اس مہینے دے اندر ہر مکتب فکر دے لوگ اپنے اپنے طریقے نال نبی پاک علیہ السلام دل اظہار محبت کر دے نے۔ دیوبندی بھائیاں دا اپنا طریقہ ہے نبی پاک نال محبت دے اظہار دا، بریلوی بھائیاں دا اپنا طریقہ ہے نبی پاک نال محبت دے اظہار دا، اسی بھی نبی پاک دے امتیاں، اسی بھی سونے دا کلمہ پڑھئے، اسی بھی نبی پاک نال پیار کرنے ہاں، سارے جہان تو بڑھ کے کرنے ہاں، اپنے مال تو بڑھ کے کرنے ہاں، اپنی اولاد تو بڑھ کے کرنے ہاں، اپنی جان تو بڑھ کے کرنے ہاں، اساں کیوں نہ سونے نال محبت دا اظہار کریے۔ اور ویسے ایک گل اور سماعت کر لینا، اللہ دی قسم ربیع الاول ہوئے، ربیع الثانی ہوئے، جمادی الاول ہوئے، جمادی الثانی ہوئے، رجب ہوئے، شعبان ہوئے، رمضان ہوئے، شوال ہوئے، ذوالقعدہ ہوئے، ذوالحج ہوئے، اسی ہر مہینے دے اندر اپنے محبوب دی عظمت بیان کرنے ہاں، کیونکہ نبی پاک دی عظمت کسے ایک مہینے دی محتاج ہے، اور نبی پاک نال صرف 10 دنوں دی خوشی نہیں، 12 دنوں دی خوشی نہیں، کئیاں اہل بیت نال محبت کیتی 10 دنوں واسطے، کئیاں نبی پاک نال محبت کیتی 12 دنوں واسطے۔ میری محبت دا عالم ہے، اللہ دی قسم میں منٹ دے ہر سیکنڈ دے اندر نبی پاک نال محبت کرنا وا، میں گھنٹے دے ہر منٹ دے اندر نبی پاک نال محبت کرنا وا، میں 24 گھنٹیاں دے اندر ہر گھنٹے دے اندر نبی پاک نال محبت کرنا، مہینے دے 30 دنوں دے اندر ہر دن دے اندر نبی پاک نال محبت کرنا، 12 مہینیاں دے ہر مہینے دے اندر نبی پاک نال محبت کرنا وا، کیونکہ میرے پیغمبر دی محبت اللہ دی قسم کو موسمی محبت، میرے پیغمبر دا پیار موسمی پیار نہیں، اللہ جب تک جان سلامت ہے، محبوب دا پیار سلامت ہے، اب تک زندگی سلامت ہے، محبوب دی محبت سلامت ہے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے اس سونے دی عظمت اپنے قرآن پاک دے اندر بیان کیتا، توجہ کرنا، اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ، ماشاءاللہ اتنا بڑا اجتماع ہے، یہ سونے دا سونا نام آیا، ٹھنڈ نہیں پئی، محبت پیار نہ درود پاک پڑھو، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ اسٹیج دی زینت مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا سردار عابد صاحب حافظہ اللہ، برادر اکبر مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ، دیگر ماشاءاللہ مولانا رفیق صاحب،
دیگر علماء کرام تشریف فرما نے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مولانا حافظ خالد محمود آزمہ وادی صاحب حافظ اللہ اپنی جناب حاضری لگوا کے تشریف لے گئے نے مولانا ہاشم رحیم صاحب بھی آئے نے دیگر بھی علماء کرام ماشاءاللہ پنڈال دے اندر بھی تشریف فرما نے حال دے اندر بھی تشریف فرما نے اللہ سب دا آنا قبول فرمائے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا تحقیق اسی مومنہ دیسان کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر جتے گواہ مسئلہ بیان کیتا لفظ لقد دا استعمال کیتا میرے وال توجہ میرے وال کرنا اللہ تعالیٰ نے لام تے قد دا استعمال کیتا لام تقید دا قد تحقیق دا قرآن پاک کے اندر جتے بھی گواہ مسئلہ بیان ہویا اللہ تعالیٰ نے لقد دا استعمال کیتا ایک مقام تے اللہ فرماندے نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا فرمایا تحقیق اللہ اونا مومنہ تیرا دیو گیا جنہ مومنہ نے ایک درخت دے نیچے میرے پیغمبر دے غادت بیعت کی تھی 1400 سے آبادہ تذکرہ اتے اللہ تعالیٰ نے مسئلہ بیان کیتا ایک اور مقام جتے کائنات تیرا اپنے بڑا آخر مسئلہ بیان کر دیا فرمایا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا میں تواڈے واسطے اپنے پیغمبر دی زندگی نو بہترین نمونہ بنا دیتا چوتھا مقام اللہ تعالیٰ نے لفظ لقد دا استعمال فرمایا اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا میرا پیغمبر تواڈے وچوں آئے تے میرے پیغمبر کو تواڈی تکلیف برداشت نہیں ہوندی نبی پاک کو اپنی امت دا دکھ برداشت نہیں ہوندا ایتھے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تحقیق اسی مومناں تے احسان کیتا ہے کائنات دے مالکا احسان تے تیرے بڑے نے زمین نو بچھونا بنایا تے ساڈے واسطے آسمان نو چھت بنایا تے ساڈے واسطے آسمان تو رحمت دیاں بارشاں نازل کیتیاں زمین جدروں طرح طرح دے اناج پیدا کیتے اے کائنات دے مالکا اے وی تے تیرے احسان نے چاند نو چاندنی عطا کیتی اے وی اللہ تیرا احسان نے سورج نو روشنی عطا کیتی اے وی تے اللہ تیرا احسان نے ستاریاں نو چمک عطا کیتی اے وی تے تیرا احسان نے اے ساڈا 5-6 فٹ دا جسم بنایا اے دے اندر 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اللہ تو اپنی کمال قدرت دے نال کیتی اے وی تے تیرا احسان ہے پر مالک کس احسان دی گل کر دے پیا جے اللہ فرماندے نہ میں آسمان دی بلندی دی گل کردا پیا نہ زمین دی وسعت دی گل کردا پیا نہ چاند دی چاندنی دی گل کردا پیا نہ سورج دی روشنی دی گل کردا پیا نہ انسانی وجود دی گل کردا پیا اللہ سونیا کیڑیاں گلاں سمجھانا چاہندے جے کس احسان دا ذکر کرنا چاہندے جے اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا
فرمایا سی اپنا رسول بھیج کر کے تواڈے تے احسان کیتے اللہ سونیا چاند نو احسان نہیں آکھیا سورج نو احسان نہیں آکھیا اللہ پہاڑاں نو احسان نہیں آکھیا سمندراں دیاں گہرائیاں نو احسان نہیں آکھیا پہاڑاں دیاں مضبوطیاں نو احسان نہیں آکھیا آسماناں دیاں بلندیاں نو کائنات دے مالکا احسان نہیں آکھیا اے کیونکہ از باسا فیہم رسولا نبی پاک دی ذات دے سام دا استعمال کیتے ادھر میرے بال ویکھنا توجہ کرنا بڑا قیمتی طالب علم جملہ دینا چاہندے انشاءاللہ سن کے سینہ ٹھر جائے گا او لوگ جڑے کہندے رے وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے میں اج انشاءاللہ بھلیکھے دور کر کے جانا چاہنا توجہ کرنا اللہ تعالیٰ نے کائنات دے لوگوں چاند نو احسان نہیں آکھیا سورج نو احسان نہیں آکھیا زمین دی وسعت تے آسماناں دی بلندی نو احسان نہیں آکھیا میرے پیغمبر نو بھیج کر کے لفظ احسان کیوں استعمال کیتا ہے اس واسطے کائنات دا رب دسنا چاہندے کائنات والیو اتنیاں زمین دیاں وسعتاں نہیں جتنا سونے محمد دا شان ہے اتنیاں آسماناں دیاں بلندیاں نہیں اتنا میرے سونے محمد دا شان بلند ہے اتنیاں سمندر دیاں گہرائیاں نہیں اتنا سونے محمد دا شان بلند ہے اتنی چاند دی چاندنی نہیں جتنا میرے محمد دا شان بلند ہے اتنیاں سورج دیاں روشنیاں نہیں اتنا میرے محمد دا شان بلند ہے تدے تے اللہ فرما رہے نے از باسا فیہم رسولا اللہ نے سانو احسان ساڈے تے احسان کیتا سانو آخری پیغمبر عطا کیتا ساڈے تے مہربانی کیتی سانو آخری نبی دا امتی بنایا پھر کون شروع دے اندر تانوں تڑپا جاواں تے محبت دا ترانہ گا جاواں خالقا تیریاں نے سب مہربانیاں جنہاں نو فخر ہے گڈ کے کو سبحان اللہ یہ میرے رب دا کرم میرے رب دا فضل اللہ نے سانو نبی پاک دی امت دے اندر پیدا کیتا نبی پاک نو احسان بڑھا کے رحمت بڑھا کے بھیجیا ورنہ اساں بھی شرک کردا ہونا سی اسی بھی گناہاں دے دلدل دے اندر پھنسے ہونا سی رب نے توحید دیاں دولتاں دتیاں نے رب دیاں مہربانیاں نے اللہ نے متبع سنت بڑھائے رب دیاں مہربانیاں نے اللہ نے دین دے رستے تے چلائے رب دیاں مہربانیاں نے مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ کھالی جدوں دی اسی گوش سنبھالی اسی گا تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیریاں نے سب جنہ جنہ دے مہربانیاں نے بولو نا مالکا تیریاں نے سب ہر چھوٹا بولے ہر بڑا بولے خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں اللہ تیری شان نو ویکھاں چکتا کل جہان نو ویکھاں دین تو جیڑے قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں
مولا تیری شان نو ویکھا چکدا کل جہان نو ویکھا دین تو جیڑے قربان ہو گئے علی عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چوں ویکھا مومنا دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مالکا گونج پا دیو خالقا تیریاں نے سب بڑا بڑا سعادت مندے جڑا اللہ دی توحید دا ترانہ گاندا پے خالقا تیریاں نے سب کسے کڑے دا کمال نہیں کسے چھلے دا کمال نہیں کسے تاگے دا کمال نہیں کسے بیری دا کمال نہیں کسے ٹاکی دا کمال نہیں کسے جناب ٹالی دا کمال نہیں خالقا تیریاں نے سب مالکا تیریاں نے سب مہربانیاں اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا تحقیق اسی احسان کیتا اپنا رسول بھیج کر کے اللہ سنیا رسول تے بڑے آئے نے اللہ 1.25 لاکھ کموں پیش انبیاء آئے اللہ باقی رسولان دا تے ساڑھے رسول دا فرق کیے اللہ فرماتے نے لو حدیث پاک سماعت فرمانا نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی نبی آیا کسے بستی دا نبی بن کے آیا کوئی نبی آیا کسے شہر دا نبی بن کے آیا لیکن اللہ تعالیٰ نے منو ہر گورے گھر کاڑے دا نبی بنا کر کے بھیجیا اور قرآن دا اعلان اللہ فرماتے نے کو لیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا فرمایا سونیا کائنات دے لوگاں نو اعلان کر دیو میں تواڈا ساریاں دا رسول بن کے آیا ہاں کوئی کسے بستی دا نبی کوئی کسے علاقے دا نبی کوئی کسے ملک دا نبی کوئی کسے ریاست دا نبی میرا پیغمبر پوری کائنات دا نبی بن کے آیا اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر دی نبوت دا تے باقی نبیاں دا فرقے وے میرے پیغمبر دی رسالت دا تے باقی رسولاں دی رسالت دا فرق ہے پہلا نبی آیا وہ دے بعد دوسرا نبی آیا پہلا رسول آیا وہ دے بعد دوسرا رسول آیا تیسرے دے بعد چوتھا آیا چوتھے دے بعد پنجواں آیا ہر نبی دے بعد ہر رسول دے بعد کوئی نہ کوئی رسول نبی آمدہ رہا میرے پیغمبر دے آن دے بعد اللہ فرماتے نے ما کان محمد ابا آخات من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین اللہ کو اکبر اللہ فرمایا میرے پیغمبر دے بعد قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا نہیں آ سکتا نبوت دا دروازہ بند ہو گئے رسالت دا دروازہ بند ہو گئے اللہ کو اکبر اللہ ہون تے کو نبی بھی آئے گا رسول بھی آئے گا تے میرے پیغمبر دا غلام بن کے آئے گا صحیح مسلم دی روایت میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا ایک مسجد دے منارے تے نزول ہوئے گا دو حدیثاں دے مختلف الفاظ نے ایک حدیث دے مطابق میرے پیغمبر فرشتے حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں دے پراں تے پیر رکھ کے زمین تے اترن گے ایک حدیث دے مطابق مقامی لوگ سیڑھی لگان گے حضرت عیسیٰ زمین
ते उतराणगे। फजर दा वक्त होएगा, इमाम महदी मुसल्ले ते खड़े होणगे। हज़रत ईसा मस्जिद दे अंदर दाखिल होणगे। हज़रत ईसा दे वालां दे अंदरों पानी टपकदा पिया होएगा जिवें दादा को बंदा गुसल करके आए। अल्लाह इमाम महदी हज़रत ईसा नूं आंदियां वेखणगे, मुसल्ला छड्ड के अलहदा हो जाणगे। अर्ज़ां करनगे, ईसा पैगंबर जी आओ मुसल्ले ते खड़े हो, नमाज़ां पढ़ाओ, तुसी अल्लाह दे पैगंबर जे। ते हज़रत ईसा उस जगह ते जिहड़ा जुमला कहणगे, ओए फैसला बादिया सियालवी कॉलोनी दिया बासिया, अल्लाहु अकबर मस्जिद दे अंदर आने वाले आ, अपनी किस्मत ते नाद करया कर, अपने मुकद्दरां ते नाद करया कर, अपनी किस्मत ते फखर करया कर। रब ने तैनू उस पैगंबर दा उम्मती बनाए जिस पैगंबर दा शान इतना बुलंद है। मेरे पैगंबर फरमांदे ने, ईसा पैगंबर नू इमाम महदी कहणगे, ईसा जी नमाज पढ़ाओ, तुसी अल्लाह दे नबी जे। हज़रत ईसा कहणगे, महदी नमाज तू पढ़ाएगा, मैं तेरे पीछे पढ़ांगा, क्योंकि आज मैं इमाम बन के नहीं आया, मुहम्मद दा गुलाम बन के आया। अल्लाहु अकबर। ला हाय अल्लाह ताला ने मैनू तैनू जड़ा पैगंबर अता कीता, मेरे वाल तवज्जो करना, मेरे वाल तवज्जो करना, हज़रात गौर करना। मेरा रहबर, मेरा कायद, मेरा लीडर, मैं जिन्हों इमाम मनिए, मैं जिन्हों पीर मनिए, मैं जिन्हों रहबर मनिए, अल्लाह की कसम मेरे पीर वर्गा पीर कोई नहीं, मेरे मुर्शद वर्गा मुर्शद कोई नहीं, मेरे इमाम वर्गा इमाम कोई नहीं। लोग पीर फड़े, उन्हां पीरां दे और भी पीर ने, पर जेड़ा मेरा पीर है, मेरे पीर दा कोई पीर है। बोलो, असी मुर्शद खाना ओ मले जिदा अगे को मुर्शद खाना। ओ बोलो नहीं, अल्लाह अकबर। साडे पीर दी गल कर दियो, जेड़ा सब तो सौगणे ओनू पीर मनिए। जिन्ना जिन्ना मनिया गज के गो सुभान अल्लाह। एडी ढिली सुभान अल्लाह खिंच के कहो सुभान अल्लाह। ओ लोग जैली पीरां दे नाम ते धमाल पांदे ने, तुसी साडे असली एक नंबर पूरी कायनात तो अजमत वाले शान वाले मुकाम वाले उस पीर दा नाम सुन के नहीं तड़पे, खिंच के कहो सुभान अल्लाह। हाँ माशाअल्लाह, वेखो बुजुर्ग सारे सुभान अल्लाह कहंदे पए ने, ते जवान क्यों ढिले ढिले नजर आ, जवान कहण सुभान अल्लाह। हुण पता लग्या ना जवान बोले ने, जेड़ा सब तो सौगणे ओनू पीर मनिए, जेड़ा रब दा सौगणे ओनू पीर मनिए, जेड़ा सब तो सौगणे ओनू पीर मनिए, ओ जेड़ा रब दा सौगणे वल्लैल जुल्फा सौगणी पेशानी, वल्लैल जुल्फा सौगणी पेशानी, एवें नी दुनिया सोने दी दीवानी। माशाअल्लाह पसरूरी साहब आ गए, उन्होंने अंदर ही आना। इधर मेरे वाल वेखो, तो जो मेरे वाल करो, तो जो है हुण बाहर ते नहीं वेखोगे, पक्की गल है। इधर मेरे वाल तवज्जो करो, जेड़ा सब तो सौगणे ओनू पीर मनिए, जेड़ा रब दा सौगणे ओनू पीर मनिए, जेड़ा सब तो सोने। तवज्जो करना, बड़ा मोहब्बत भरिया जुमला, बड़ा कमाल जुमला। वारपा अन्ना ज़िक्र के शाना ते कदरा, वारपा अन्ना ज़िक्र के शाना ते कदरा, जिदा कलमा पढ़िया हजरां ते शजरां, जिदा कलमा पढ़िया हजरां ते शजरां, ताइयों जेड़ा सब तो सोने ओनू पीर मनिए, ओनू पीर मनिए, जेड़ा रब दा सौगणे ओनू पीर
मनिए तुसी क्यों नहीं बोल दे जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए जेड़ा रब दा सोगणे ओनू पीर मनिए। और बड़ा मोहब्बत भरा जुमला बड़ा कमाल जुमला इंशाअल्लाह मेरा यकीन है तड़प के कहेगा सुभान अल्लाह। अज़मत ते शाना वा बल्ले बल्ले अज़मत ते शाना वा बल्ले बल्ले अज़मत ते शाना वा बल्ले बल्ले घट रब तो सोगना बाकी सारा जग के थल्ले घट रब तो सोगना बाकी सारा जग के थल्ले ताइयों जेड़ा सब तो सोने ओनू पीर मनिए ओनू पीर मनिए। और सारे भुलेखे दूर हो जान जुमला सुन के अल्लाह जग विच को सोगना ऐसा न आया जग विच को सोगना ऐसा न आया जग विच को सोगना ऐसा न आया जग विच को सोगना ऐसा न आया। ओनू लख सलाम जिस्मान जाया माशाअल्लाह अहलन सहलन मरहबा खुश आमदीद वेलकम जी आया नू। खतीब पाकिस्तान शेर इस्लाम हजरत मौलाना हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब हफीज़हुल्लाह तशरीफ लेके आए। नारे तकबीर शान मुस्तफा मकाम मुस्तफा रिफत मुस्तफा शान अहले बैत हजरत मौलाना हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब माशाअल्लाह माशाअल्लाह अहलन सहलन मरहबा। तो जो है हाँ जी तवज्जो करना मजीद तवज्जो करो माशाअल्लाह। चौधरी गुलाम मुर्तज़ा वड़ैच साहब दी आवाज़ आई हाँ तवज्जो करना। जग विच को सोगना ऐसा न आया जग विच को सोगना ऐसा न आया जग विच को सोगना ऐसा न आया। ओनू लख सलाम जिस्मान जाया ओनू लख सलाम जिस्मान जाया ताइयों जेड़ा सब तो सोने ओनू पीर मनिए ओनू पीर मने। एक बारी गूंज पा दियो पता लगे तुसी माशाअल्लाह जागते बेदार बैठे हो। जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए जेड़ा रब दा सोगणे ओनू पीर मनिए। अल्लाह दा कुरान की ऐलान कर रहे फरमाया अल्लाह कद मन अल्लाहु अलल मुमिनीना इज़ बासा फीहिम रसूला रसूलम मिन अनफुसिहिम यत्लू अलैहिम आयातिहि व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अल्लाह इन्होंने सलामत रखे सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। साड़ी जमात दे बड़े माशाअल्लाह मरूफ खतीब ने इन्हां दी मुहब्बत है वैसे तकरीर करदे हार पाया अजीब जिहा लगदा है। चलो इन्हां दी मुहब्बत कबूल कर लें तवज्जो करना। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं इंशाअल्लाह चंद मिनटां दे अंदर अपनी बात समेटना चाह रहा हूं। हजरत हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब हाफिज़हुल्लाह तशरीफ ला करके आए। दिल करदा बड़ी तवील गुफ्तगू करदा लेकिन हाफिज साहब आ गए उन बात नूं मुख्तसर करके चंद गुजारिशात करके तुहाडे कोलों इजाजत चाहांगा।
توجہ کرنا، غور کرنا، میں اسے واسطے مختصر کر دیتی ہی توجہ کرنا، مہمان دی عزت دا خیال کرنا چاہیے حضرات، غور کرنا، توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام دی عظمت، میرے پیغمبر دی شان، میرے پیغمبر دا مقام صرف 10 باتاں تواڈے سامنے 15-20 منٹاں دے اندر بیان کر کے بات ختم کر دیواں گا۔ رب تعالیٰ نے میرے پیغمبر نو جو بھی عطا کیتا، پوری کائنات نو افضل عطا کیتا، پوری کائنات نو اعلیٰ عطا کیتا، پوری کائنات تو بلند عطا کیتا۔ میں اپنے پیغمبر علیہ السلام دی ذات پاک ویکھنا وا، قرآن پاک اعلان کر رہے، اللہ فرماندے نے ان اللہ اصطفی آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ فرماندے نے اسی اولاد آدم دے اندروں 2 خانداناں نوں زیادہ عظمت عطا کی تھی، ایک آل ابراہیم تے آل عمران، انہاں دونوں خانداناں دے اندروں زیادہ عظمت میرے پیغمبر دے خاندان نوں ملی۔ صحیح مسلم دی روایت، نبی پاک فرماندے نے اللہ تعالی نے حضرت ابراہیم دی اولاد دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دے اندروں بنو کنعان دا انتخاب فرمایا، بنو کنعان دے اندروں اللہ نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندروں اللہ تعالی نے بنی ہاشم دا انتخاب فرمایا، اور بنی ہاشم دے اندروں رب تعالی نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ تے نبی پاک علیہ السلام کیڑیاں عظمتاں تے کیڑیاں شاناں لے کر کے آئے کائنات دے لوگوں، اللہ تعالی نے میرے پیغمبر نوں ایک ایک چیز چن کے عطا کی تھی۔ جس شہر دے اندر میرے پیغمبر پیدا ہوئے اس شہر دے بارے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جس شہر کے اندر میرے پیغمبر پیدا ہوئے اس شہر ورگا شہر کوئی نہیں۔ اللہ کو اکبر، کائنات دے لوگوں، میرے پیغمبر علیہ السلام جس کڑی کے اندر پیدا ہوئے اس کڑی ورگی کڑی کوئی نہیں۔ ہائے میں قربان جاواں، نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت دے بارے سیرت نگاراں لکھے۔ نبی پاک علیہ السلام اس وقت اس دنیا تے تشریف لے کر کے آئے جدوں رات دا اندھیرا آ رہا سی، دن دا رات دا اندھیرا جا رہا سی، دن دا اجالا آ رہا سی۔ اللہ کو اکبر، میرے پیغمبر دے آن تو بعد اللہ دی قسمیں شرک دے اندھیرے مک گئے، گمراہیاں دے اندھیرے مک گئے۔ نبی پاک نے آ کے توحید دا اجالا کیتا، میرے پیغمبر نے آ کے سنت دا پرچار کیتا، رحمت نے کائنات نے معاشرے دن روز اندھیرے ختم کیتے، میرے پیغمبر نے آ کے روشنیاں دیتیاں۔ اس وقت میرے پیغمبر تشریف لے کر کے آئے، فجر طلوع ہون والی سی جدوں میرے پیغمبر دی آمد ہوئی۔ جس گھڑی دے اندر میرے پیغمبر تشریف لے کر کے آئے وہ گھڑی اللہ میرے پیغمبر جس گودی دے اندر تشریف لے کر کے آئے، کائنات دے لوگ جس ہستی دا میں تذکرہ کرنا چاہنا، جس ہستی دا میں تواڈے سامنے مقام بیان کرنا چاہنا، رب تعالیٰ نے اس ہستی نو ایک ایک چیز اللہ عطا کی تھی۔ اللہ کو اکبر، نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے، میرے پیغمبر دی ولادت ہوگی، میرے پیغمبر دی ولادت ورگی ولادت کوئی نہیں۔ ہائے میں قربان جاواں، اج لوگ کہندے نے وہابی نبی پاک دے میلاد دے منکر نے، میلاد دا میں نہ ولادت ہویا کر دے، ولاد دا میلاد دا منکر تے ہوئے جڑا میرے پیغمبر نو نور مندا ہے۔ اللہ کو اکبر، اللہ دی قسم اسی اپنے پیغمبر دی ولادت نو مننے آ، کیونکہ میرے پیغمبر دی ولادت نو اللہ تعالی نے قرآن پاک کے اندر بیان کیتا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک الم یجدک الم یجدک یتیما فآوی۔
اللہ اکبر اللہ میرے پیغمبر دی ولادت ہوگی آئے میں قربان جاواں میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھے ادھر میرے پیغمبر مکے دے اندر تشریف لے کر کے آئے نے ادھر شام دے علاقے دے اندر دو بندے چل دی آئے مکے دیاں گلیاں دے اندر پھردے نے مکے دیاں گلیاں دیاں جناب رونقاں دوبالا بہاریں بہاراں برکتیں برکتاں خیریں خیراں یہ ایک دوسرے نو سوال کر دینے کہندے نے یار پہلے بھی تے مکے دے اندر آیا کر دے ساں ان دیاں رونقاں کوئی نہیں سی نظر آندیاں پہلے بھی تے مکے دے اندر آیا کر دے ساں ان دیاں بہاراں نظر نہیں سی آندیاں آخر کی وجہ مکے دے اندر رونقاں بہاراں نظر آ رہیاں نے ایک دوسرے نال گلاں کر دے پینے تے پتہ کی کہندے نے اے کون آیا جدی آیا بغاراں مسکرا پیاں گج کے بولو محبت نال بولو اے کون آیا جدی آیا بغاراں مسکرا پیاں کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی اور راواں بڑی گئیاں جنت اتھاواں مسکرا پیاں اے کون آیا جدی آیا بغاراں مسکرا پیاں بڑی خوش بخت سی ڈاچی سواری کملی والے دی حلیمہ نے ہائے حلیمہ نے حلیمہ نے حلیمہ نے حلیمہ نے جدوں پھڑیاں مغاراں مسکرا پیاں اے کون آیا جدی آیا بغاراں مسکرا پیاں میرے پیغمبری صلاۃ و سلام دی آمد نبی پاک دا شان رب نے میرے پیغمبر نو جو بھی عطا کیتا اعلیٰ عطا کیتا عظمت والا عطا کیتا میرے پیغمبر دنیا تے آ گئے 7 دناں دے ہوئے نا نبی پاک علیہ صلاۃ و سلام دا نام رکھ دیتا گیا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام اس نام ورگا پوری کائنات دے اندر نام کوئی نہیں ہائے ہائے کائنات دے لوگو اے او نام ہے جس نام لیا سینے ٹھنڈ پہ جاندی ہے تے منہ دے اندر کھنڈ پہ جاندی ہے ایڈا پیارا نام ہے ایڈا سونا نام ہے اللہ دی قسم او تھا نہیں جتھے میرے محمد دا نام نہیں اس نام دیا تھما اللہ نے اپنے قرآن پاک دے اندر پائیاں اللہ فرماتے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ یہ اللہ فرماتے نے نُزِّلَ عَلَىٰ مُحَمَّدٍ یہ اللہ فرماتے نے محمد رسول اللہ یہ اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین آئے میں قربان جاواں یہ ایڈا سونا نام ہے اس نام دا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر 4 جگہ تے کی ماشاءاللہ ساڑھے بڑے پیارے بھائی آفت محمد عمران بٹی صاحب تشریف لے کے زیارت کرو توجہ میرے وال کرو میں انشاءاللہ باس میٹنا چاہ رہے ہیں غور کرنا یہ ایڈا سونا نام ایڈا پیارا نام ایڈی شان والا نام جتے اللہ دی قسم خدا دی خدائی اوتھے میرے مصطفیٰ دی مصطفیٰ
جتے جتے رب دی توحید دا نعرہ اوتھے اوتھے میرے محمد دی رسالت دا نعرہ اللہ اکبر جگہ جگہ تے تذکرے اللہ آج جناب فیصلہ آباد دے اندر اللہ اکبر مسجد سیادی کالونی دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ فیصلہ آباد دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ پنجاب دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ پاکستان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ ہندوستان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ افریقہ دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ ایشیا دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ عرب دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ اذان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ نماز دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ قبر دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ میدان معاشر دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ انج کہہ لئیے او تھان تھان نہیں جتھے میرے سونے دا نام نہیں اس واسطے تے میں جگہ جگہ تے کہندا پھرنا کہ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دام صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے او سبحان اللہ ہج کے کہو محبت نال کہو جرت نال کہو عقیدت نال کہو پیار نال کہو سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لوکے لک کے مشرک وی راتی اٹھے اٹھ کے دشمن وی راتی چھپے چھپ کے آسنن قرآن محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ نے میرے پیغمبر نو نام دیتا تے اللہ عطا کیتا رب تعالیٰ نے میرے پیغمبر نو لڑک پن دیتا تے اللہ عطا کیتا اللہ کو اکبر میرے پیغمبر شام دے علاقے کے اندر اپنے چچا ابو طالب دے نال سفر دے اندر نکلے نے اللہ رستے دے اندر ایک راغب جڑا جناب کدی بھی کسے قافلے والے نو نہیں ملیا اللہ میرے پیغمبر اس قافلے دے اندر ابو طالب بیان کر دے اللہ پہلے بھی کئی باری اس جگہ تو گزر ہویا پر اے راغب سانو کدی نہیں آ کر کے ملیا اے جناب جدوں جس قافلے دے اندر میرا بھتیجا محمد اللہ ساڈے نال سی صلی اللہ علیہ وسلم اے دوڑ کر کے اپنی بلائی منزل تو ساڈے کول آیا سانو کہن لگیا میں تہاڈی مہمان نوازی کرنا چاہنا وا اللہ کو اکبر انہاں بڑا تعجب دار کیتا پہلے بھی اسی ایتھوں گزریا کردے سی کدی ساڈا انہیں آ کے استقبال نہیں کیتا آخر کی وجہ ہے ساڈا آ کر کے استقبال کردہ بنا پوچھ لیا کادے واسطے سانو آ کے ملیاں تے ساڈیاں مہمان نوازیاں کردہ پہ اللہ کو اکبر اے میرے پیغمبر والی اشارہ کر کے کہندے آج جڑا بچہ ہے اللہ کو اکبر میں اپنے گھر دی بلائی منزل تے کھڑیاں ہو کر کے ویکھیے اے بچہ جدھر جدھر جاندا سی جتنے بھی درخت سنے اس بچے نو جھک جھک کے سلام کر دے پیسن اللہ کو اکبر انہیں اس موقع تے بڑی تاریخی جملے بولے اگر میں بیان کرم بات لمبی ہو جائے گی میرے پیغمبر نو رب نے لڑک پن عطا کیتا تے اللہ عطا کیتا میرے پیغمبر نو رب نے جوانی عطا کیتی تے اللہ عطا کیتی او خوشام دا سفر جدوں میرے پیغمبر مال تجارت لے کر کے گیا نا نبی پاک نے منڈی دے اندر مال لگا دیتا اے جناب کائنات دے لوگو جڑا بھی تاجر میرے پیغمبر دے قریب تو گزر دے
کہندا ویکھاں گے جدوں مال ویچ کر کے چلا جائے گا، لیکن میرے پیغمبر نے کسے دی کوئی گل دا جواب نہیں دیتا۔ شاماں پئیاں نا، میرے پیغمبر دا سارا مال تجارت وک گیا۔ او تاجر جڑے میرے پیغمبر تے تنقید کر دے پے سن، انہاں دی زبان تے کوئی جملہ سی، اور جڑا نوجوان مکے تو آئے جڑا شکل دا سونے اوڈا کردار دا سونا ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے حکمت عطا کی تھی تے اللہ عطا کی تھی۔ اللہ اکبر، نبی پاک دی عمر 33 34 یا 35 سال ہے۔ اللہ اکبر، مکے دے اندر حجر اسود بیت اللہ دے اندر نسب کرم دا موقع آیا نا، اللہ اکبر، مکے دے چودھری لڑن لگ گئے، ہر کہندے میں بیت اللہ دے اندر حجر اسود نو نسب کرنے۔ آخر فیصلہ ہو گیا، سب تو پہلا کل جڑا بیت اللہ دے اندر تشریف لے کے آئے گا، جڑا فیصلہ کر دے گا وہ دا فیصلہ مان لیا جائے گا۔ صبح کوئی نہ میرے پیغمبر تشریف لے کر کے آئے، اللہ اللہ سارے لوگ منتظر نے، جدوں انہاں دیاں نظراں میرے محمد پاک تے پئیاں نا، سارے بول کر کے کہندے نے رضینا رضینا رضینا، اے نوجوان جڑا فیصلہ کر دے گا سانو منظور ہے۔ میرے پیغمبر نے سارے چودھریاں نو ایک چادر پکڑائی، دے اندر حجر اسود رکھ دیتا، انہاں اٹھائے۔ اللہ اکبر، میرے پیغمبر کہنے لگے انہوں اس جگہ تے لے چلو جتے حجر اسود نصب کرنے۔ نبی پاک نے حجر اسود اٹھائے، اس کونے دے اندر نصب کر دیتا ہے۔ کتنی حکمت والا میرا پیغمبر، کتنی دنائی والا میرا پیغمبر۔ رب نے میرے پیغمبر نو حکمت دیتی تے اللہ عطا کی تھی۔ لوگوں باتاں تے بڑیاں نے، میں آپ دے حسن دی گل کراں، آپ دے معجزات دی گل کراں، آپ دے نام دی گل کراں، آپ دے درود پاک پڑھن دی گل کراں، آپ دے مکے دی گل کراں، آپ دے مدینے دی گل کراں، آخری گل کر کے بات ختم کرنا چاہنا۔ رب تعالیٰ نے جی میرے پیغمبر دا بچپن سونا بنایا، ولادت باسعادت بنائی، میرے پیغمبر دا نام اللہ بنایا، آپ دا لڑکپن اللہ بنایا، آپ دی جوانی اللہ بنائی، آپ دے معجزات اللہ بنائے، آپ نے حسن اللہ عطا کیتا، آپ سیرت اللہ عطا کیتی، آپ دا چہرہ خوبصورت بنایا، آپ دیاں زلفاں جویں رب نے سونیاں بنائیاں، رب نے جویں میرے پیغمبر دے نالین تے یدین پیارے بنائے، ایویں رب تعالیٰ نے میرے پیغمبر نو یار بھی پیارے عطائے۔ اللہ اکبر، ایک ایک چیز رب تعالیٰ نے میرے پیغمبر نو اللہ عطا کی تھی۔ اللہ فرماتے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ کتنے اعلیٰ میرے پیغمبر دے یار، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والغافظون لحدود اللہ۔ کون نبی پاک دے صحابہ؟ اولئک کتب فی قلوبہم الایمان۔ کون نبی پاک دے صحابہ؟ اولئک حزب اللہ۔ کون نبی پاک دے صحابہ؟ ولیکن اللہ حبب الیکم الایمان۔ کون نبی پاک دے صحابہ؟ ان اللہ اشتری من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ۔ کون نبی پاک دے صحابہ؟ آئے اللہ نے جدہ دے ایمان نو معیار قرار دیتا، وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ واللہ کیڑے نبی پاک دے صحابہ؟ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ کون نبی پاک دے صحابہ؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ کون نبی پاک دے صحابہ؟ اولئک هم الراشدون، اولئک هم المتقون،
اولئک هم المفلحون. کون نبی پاک دے صحابہ؟ والذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی وقاتلوا وقتلوا لأکفرن عنہم سیئاتہم ولأدخلنہم جنات تجری من تحتہا الانہار ثوابا من عند اللہ واللہ عندہ حسن الثواب. انج کریے زندہ اللہ اللہ. انہاں ساری آیتاں دا ترجمہ کریے تے گل مکائیے. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. کیا شان گئے اللہ اللہ دیتا آقا آپ مسلح میرے سوگنے علی وی واللہ ہے پڑیا صدیق دا پلہ ہے دردی اطاعت دا ہے معیار بڑا سوگنا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. جاندی واری مسجد گون جائے مل کے پڑھو میرے آقا مدنی دا ہر یار صدیقی عمر عثمان کرار بڑا سونا. کیا شان گے پائی یاراں ہن نالم نالم زاراں میں ویکھا اکھیاں ٹھاراں نالے جندڑیوں نہ تو واراں پاکاں دی محبت دا اظہار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان. نبی پاک نو رب نے جو دیتا آلہ دیتا یار بھی آلہ. میرے پیغمبر دے شگرد وہ کہندے ہیں نا شگرداں تو استاد پہچانے آ جاندے جڑا میرے محمد دے یاراں تے گل کر دے نبی پاک دی ذات تے گل کر دے وہ بڑا بڑا بدبخت ہے بڑا بڑا لعین ہے دنیا دا بدترین ہے جڑا اصحاب محمد دا گستاخ ہے. اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر نبی پاک دی سیرت آپ دی سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. صحابہ اہل بیت دی اللہ سچی محبت نصیب فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.